دا سرکاری گاڑی دی او جی اور سپیڈ دی وجہ نا دا گاڑی ایکسیڈنٹ شو کس پکے دی مجھے تاسو کتے شے 1717 BE پشاور دا نمبر دی یار خلک دا کس رو پاسے کنا دا کس رو پاسے ہو شے سری نیولے دے پوشے دا کس رو پاسے double one double two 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 گاڑی ختم دے پلیٹ فارم باندھ دے گاڑی پلیٹ فارم